اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے ممائی دے لپا دے نال اپنے کن لگائے مائی رو کے کہنے لگی یا اللہ میں اپنے پتر تے بڑی راضی ہوں میں بڑی راضی ہوں جو مانگ دیا میرا پتر میں نو لے آکے دیندہ رہے آؤ عرض کر دی یا اللہ میں اپنے پتر نو یا آخری ویلے دعا دینی آؤ جدو قیامت دیڑا آوے کوئی کسے دا ساتھی آوے کوئی کسے دا ساتھی آوے یا اللہ میرے پتر نو اپنے موسیٰ نبی دا ساتھی بنا دیویں حضرت موسیٰ کلیم فرما لگے ماں جی میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے میں نے فرمایا تو آڈا پتر جنت میرا ساتھی ہوئے گا مائی نے اللہ دے نبی دا چہرہ ویکھیا انہیں حضرت موسیٰ دا کلمہ پڑھیا مائی دی روح پرواد کر گئی ادھر نوجوان پانی لگی آیا انہیں اپنی ماں دے لپنل پیالہ لگایا ماں نے پانی پیتا ہی نہیں انہیں ویکھیا ماں فوتے ہو گئی اپنی ماں دے سینے دے لیٹ کے روئی جا رہے آؤ تھوڑی دیر ہو کے کہنے لگا ہونا والے آؤ سچی دستو کدھرے رب دا نبی موسیٰ آتے نہیں آپ نے پڑھ کے سینے لا لے آؤ فرمایا تینوں کی میں پتہ چلیا میں رب دا نبی موسیٰ کلیم آؤ کہنے لگا میں بچپن دا بے اختیاری ہوں روز میری اماں دعا کر دی رہی ہے یا اللہ اس ویلے تک موت نہ دیویں جب تک تیرے موسیٰ نبی دی دید نہ کر لواں اج میری ماں تیرا چہرہ بے کے فوتے ہو گئی لگتا تو ہی نبی موسیٰ ہے پھڑ کے سینے لا لے آؤ فرمایا میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوئے گا فرمایا میں بیکھنے آیا کیڑا عمل کرنا ہے رب نے تینوں جنت نبی دا ساتھی بنایا فرمایا سارا دن بیکھتا رہا کوئی عمل جدا نظری نہیں آیا پر جدو تیری ماں دی دید کی دی ہے تیری ماں نے تینوں دعا دی دی فرمایا ماں بے کے پتہ لگیا ایتے ماں دیا دعا مانے جڑیاں تینوں کھج کھج جنت لئی جاندیاں ایتے ماں دیا دعا مانے ایتا ماں دیا دعا مانے یہ دا مطلب ہے پاویں ولی ہوئے نہیں بولے تو سی سبحان اللہ اور پاویں پچھلیاں متاندہ ہوئے نبی دا ساتھی ہوئے پر پچھے دعاوں ماں دی گئی ہیں او بولے جنہوں اپنی امی نال پیار تے ابو نال پیار ہے مرنا سارے میں بجاڑ شریف والے ہو پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے نہیں تے چند دن پہلے عید گزری عید والے دن تو سبے کیا ہوئے گا سارا زمانہ نویں کپڑے پا کے عید پہ مناندہ سی پر جنہ دیا ماما ٹور گئی ہیں نا وہ عید گاہ جو عید پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن لوگ عید پہ مناندے سن تے قبرستان چو کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیا روندہ سی کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیا روندہ سی وہ جڑے عید والے دن قبرستان روندے نا انہوں نے پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندے انہوں نے عیدہ بھی عیدہ نہیں لگ دیا انہوں نے خوشیاں بھی خوشیاں نہیں دیں دیا جنہ دے ماں پہ ٹر جان دکھ آ جان تے یاد ماں پہ ہی ہوندے سکھ آ جان تے یاد ماں پہ ہی ہوندے نے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں باپ مرے آئے سر ننگا ہو بے پیر مرنے کنڈ خالی اے ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی ایک دن
ابو جاؤ نے میرے نبی دے متے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندے روندے کعبے دی اندر آگئے سارا دل کملی والے کعبے والے کے روندے رہے نالے فرماندے نے کعبے والے آؤ دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے کنو سناوا میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں کعبے والے میں تنو دکھڑے سناؤنے آیا نوجوانوں سارا دن کملی والے کعبے والے کے روندے رہے ادھر شام دا بیلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرماتے نے رونی کیوں ہے کہنے لگی کعبے کھلوں گدری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جاؤں لے مارے آئے چاچے دا خون کھلیا جاکی ابو جال دے سرے جے کمون ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آگئے کملی والے نو پھڑ کے سینے لا لے آؤ کہنے لگے سونے چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا ہوں راوی لکھ دے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ ہونداؤ لوکی یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ ہوندی نکرہ چکلیاں بے کے نہ رونداؤ پتہ چلے اماں بابا جے محمد بخشاؤ کون کرے رکھباؤلی اے ماں مرے تے ماں پہ مکدے ویر مرنے بیڑا بیلا اے باپ مرے باپ مرے ہوئے تے محمد بخشاؤ اے مک جاؤں یہ میلاؤ بھائی باپ مرے ہوئے تے محمد بخشاؤ اے مک جاؤں یہ میلاؤ کردائے دردانوں دنیا تے کھلار دیاں جی کردائے دردانوں دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں شبیر دے لولوں تے چھریاں سن چل دیاں شبیر دے لولوں تے آئے چھریاں سن چل دیاں گر زہراؤ دیوس دینوں ہتھی جندرے مار دیاں گر زہراؤ دیوس دینوں ہتھی جندرے مار دیاں اصغر نو دفن کر کے سید نے کیا مولا
اصغر نو دفن کر کے سیدین کیا مولا سو اصغر جے ہوں من تیرے نام تو بار دیاں سو اصغر جے ہوں من تیرے نام تو بار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیاں اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا ووصينا الإنسان بوالديه حسنا أن اشكر لي ولوالديك إلي المصير عرب کڑی رحمت اللہ علیہ فرما دلیں ویر ویراؤں دے آئے اے دردی ہوں دے آئے ویر ویراؤں دیاں باما اے باپ سیراؤں دے باپ سیراؤں دے اے تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاواں بھائی باپ سیراؤں دے تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاواں اے بے شک مگروں لذت دیندی بات دناما والی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماما الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه ألا تعبدوا
تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد فاضل محتشم زینت العلماء حضرت علامہ مولانا محمد بابر رضا قادری صاحب، دیگر علماء کرام، نعت خانہ نشیر لسان بانیان محفل، نقیب محفل، معززین علاقہ، مہمانان گرامی، ذیت شام حاضرین و سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع بسلسلہ چھٹی سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دس علاقہ گاؤں بجاڑ شریف شکرگڑھ دے اندر انعقاد پذیر ہے. میں شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا جناب شیراز علی بشارت، محمد عمر خلیل، حسنین مشتاق، محمد عثمان رحمت، اویس طارق، جمشید حمید اور شہباز رشید. ان تمام نوجوانہ نے اس محفل مبارکہ دا اہتمام و انصرام فرمایا. میں اور آپ احباب نو رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر خیر دا موقع میسر فرمایا. دعا ہے کہ رب تعالیٰ ان راتاں دا صدقہ جڑیاں حضور نگار سورج گزاریاں اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائی. نقیب محفل نقیب ملت عزیزم نے بہت خوبصورت نقابت نال آپ احباب نو محظوظ فرمایا. قاری محمد ابو بکر صاحب نقشبندی اور دیگر ثناخانہ نے رسول نے اپنی حسین آوازہ نبی پاک دی مدحت نو بیان کیتا. اللہ کریم تمام دے نطق اور لحن دے اندر برکات نصیب فرمائے. قرب و جوار تو تسی سارے جوک در جوک، ذوق در ذوق، موج در موج، قافلہ در قافلہ تشریف لکے آئیو. نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات اللہ کریم سب نو ہر ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے. فاضل محتشم جناب علامہ محمد عادل اسی صاحب، محسن صاحب اور دیگر تمام نوجوان علماء تشریف فرمانے. اللہ کریم انہاں دے علم و عمل وچ اضافہ فرمائے. وقت کافی گزر گیا. میں تقریباً میں نوجوانہ بیلیاں کسی کہ 12:30 بجے آ جائے جے تو میں 12:30 بجے دا حاضر ہاں. تو پھر نعت خان بیلی کہندے نے کہ ایسی صاحب سانو 10 منٹ پڑھ لین دیو. تو اس بہانے چلو میں بھی حضور دیاں نعتاں سن لینا بھائی. تو میرے واسطے بھی سعادت ہوندی کہ محفلے چ جتنی دیر بیٹھے جائے وہ رسول کریم علیہ السلام دا ذکر پاک ہوندہ رہے تو ساڑھے ذہن اور ساڑھے عقل ساڑھے ایمان دی تازگی دا باعث بند ہے. بوٹے نو پانی ملتا رہے تازہ رہندا ہے. ایمان دے بوٹے نو بھی حضور دے ذکر دا پانی ملتا رہے تو بھی تازہ رہندا ہے. منشا یہی ہے سلسلہ کی لوکال کی ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی. علامہ بابر صاحب نے بھی خطاب کرنا سی مگر وہ فرما رہے نے چلو ہم تسی کر لو. میں تو
انتظامیہ نے آکھیا کہ سارا بھائی جنہاں نے پڑھنا انہاں نے پڑھا لو. تو علامہ صاحب نے بھی وہ سخاوت فرمائی انہاں کہ نہیں جو تسی بیان کر لو. میں کوشش کرنی ہے مختصر وقت زیادہ گفتگو ہو جائے. نوجوان کہہ رہے سن کہ پہلے سانو امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی منقبت سناؤ. پھر میں نے کہہ رہے سن کہ سانو اج عظمت والدین بھی سناؤ. پھر کہہ رہے سن کہ سانو واقع کربلا بھی سناؤ. بڑے سارے موضوع. تو میں کہا بھائی نہیں اس طرح نہیں, ایک ہی موضوع دے دیو جڑا بھی کہو گے میں بیان کر دے مانگا. تو کہہ رہے سن آج سانو عظمت والدین اور حقوق العباد یہ سناؤ. تو میں انشاءاللہ ادھے ہی گفتگو کروں گا. امام علی مقام دی منقبت بڑی معروف ہے, کہندے نے سنا دیو. میں دو اشعار دے پڑھ دینا. جی کردہ دردانو دنیا تے کھلار دیاں, جی کردہ دردانو دنیا تے کھلار دیاں, شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں, شبیر دے لولوں تے چھریاں سن چل دیاں, شبیر دے لولوں تے چھریاں سن چل دیاں, گر زہرا دیوس دینوں ہتھی جندرے مار دیاں, گر زہرا دیوس دینوں ہتھی جندرے مار دیاں, اصغر نو دفن کر کے سید نے کیا مولا, اصغر نو دفن کر کے سید نے کیا مولا, سو اصغر جے ہوں من تیرے نام تو بار دیاں, سو اصغر جے ہوں من تیرے نام تو بار دیاں, شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز پڑھیا. رب تعالیٰ نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ, فرمایا میں تہاڈا پالنہار, میں تہاڈا رب, میں تہاڈا پروردگار. حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کرے آجے میری ہی کرے آجے, اور میری عبادت جڑا سارے تو اہم کم کرنا ہے. فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا, اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. آج کوئی اولاد اپنے ماں یا باپ دے قدم دبا کے کہے کہ ابو جی امی جی آج جڑے میں تہاڈے قدم دبائے نے اے میں تہاڈے تے احسان کیتا ہے. بیٹا اپنی ماں یا اپنے باپ دا علاج کروا کے کہے کہ آج جڑا میں تہاڈے اخراجات کیتے نے علاج تے اے میں تہاڈے تے احسان کیتا ہے.
بیٹا اپنے ماں باپ دے فوت ہون تو بعد انہاں دے واسطے ایصال ثواب دا اہتمام کرے تو کہے کہ آ جڑا میں اپنے ماں باپ لی ایصال ثواب دا اہتمام کیتا ہے، محفل دا اہتمام کیتا ہے، یہ اپنے ماں باپ تے میں احسان کیتا ہے؟ ہرگز نہیں۔ کیا اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان ہوندا ہے؟ ہرگز نہیں۔ پھر رب قرآن چ بار بار کرے وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ ایک نوجوان اپنے کندھے تے کمائی وڈیری بٹھا کے کعبے دا طواف کرا رہا۔ اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرے نال طواف کعبہ کر رہے اس صحابی رسول نے، حبر الامہ، اس امہ دے سب تو بڑے عالم، ترجمان القرآن، قرآن مجید دے پہلے مفسر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما۔ اس نوجوان نو خیال آیا کہ بڑے فقیر صحابی نے تے میں انہوں کو مسئلہ نہ پوچھ لواں۔ انہیں عرض کی تھی حضور آ جڑی کندھیاں تے مائی بیٹھی ہے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے۔ اج میں گھر آیا تے میری ماں نے فرمایا بیٹا میرا دل کرتا ہے میں طواف کعبہ کر کے آواں۔ عرض کی تھی حضور میں اپنی ماں نو کندھیاں تے بٹھایا تے 6 میل میں عرب دے گرم پتھراں تے چل کے آیا۔ او گرم پتھر جنہ تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے۔ عرض کی تھی لاجپال میں گرم پتھراں تے چل کے آیا تے کندھیاں تے بٹھا کے ماں نو طواف کعبہ کروا رہا۔ میں سوال یہ پوچھنا ہے، مسئلہ یہ پوچھنا ہے کہ اج میں اپنی ماں دا حق ادا کیتا کہ نہیں؟ حضرت ابن عباس نے فرمایا بیٹا ماں دے کیڑے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی حضور او جڑا اللہ نے میرے تے ماں دا حق رکھے کہ اپنی ماں دے سارے حقوق اج ادا کیتے کہ نہیں؟ آپ نے ارشاد فرمایا سن میرا فتویٰ، فرمایا تینوں جنم دے من لگے جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سن نا، انہاں وچوں ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیرے بچپن تے تیری ماں نے تینوں دودھ پلایا، اس دودھ پلاواں دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ تو بازار شریف والیو، شکرگڑھ والیو، قرب جوار تو آن والیو، انہاں دے تے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکدا۔ انہاں دے تے پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں ہو سکدا تے احسان کون کرے؟ اور اگر احسان ہو نہیں سکدا پھر رب قرآن وچ بار بار کیوں فرما رہا وبالوالدین احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ دراصل قرآن مجید وچ اللہ نے اصول فرما دیتا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اور عربی دے اندر کہ اندر الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے۔ اللہ دے نبی تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے۔ اللہ فرماندا تو انہاں دے بدلے تے نہیں دے سکدا، پر او جڑے تیرے احسان تیری ماں تے تیرے باپ نے تیرے تے کیتے نا، ان احسانہ دے واسطے انہاں تے احسان کر کے بدلے دیا کر، تے احسان جتلاویں نا تیرا کوئی احسان نہیں۔ اجے تو اپنی ماں تے باپ دے احسانہ دے بدلے پہ ادا کر رہے ہیں، نہ تو انہاں دا بدلہ دے سکنا ہے، نہ کوئی تیرا احسان تیری ماں تے تیرے باپ تے ہونا ہے۔ قرآن مجید دے اندر اس موضوع اللہ نے بار بار بیان فرمایا۔ یہ سنیے قرآن، اللہ قرآن مجید دے اندر ماں تے باپ دی عظمت نو بار بار کیویں بیان فرما رہے ہیں۔ پڑھیو قرآن بھائی۔ میں نے پتہ ہے کہ رات دے تقریباً 2 بج گئے نے تے بندہ سبحان اللہ کہن جوگا انہیں وجہ رہندا نہیں، پر میں کی کرا میری واری رات انہیں بجے ہوندی روز جدو بندے بیلی اپنی ادھی دی نیند پوری کر لیندے نے، پھر کہندے نے ہن اسی صاحب نو لیاؤ، تے میرا کام ہے جگانا، پہرے دار رسول اللہ دا دیندا پھردا ہوکا، بن جا تابع فرمان نبی دا او اللہ دیا لوکا۔ تو میرا کام ہے ملت نو نوجوانوں نے جگا کے رکھنا، پہرے دار دا ایو کام ہوندا ہے، اسی حضور دی دین دے پہرے داراں، تو اے کام ہے ساڈا حضور دی امت نو جگا کے رکھنا۔ گوڈے چھڑ دیو، نال دے بیلی دا ہاتھ پڑھ کے اچھا کر کے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ اسٹیج والے انہاں کولو صحیح نہیں بولیا گیا، تسی بولو بولا بھائی سارے سبحان اللہ۔ میں دعا کرنا حضرت صاحب آمین فرمان قبول ہی قبول ہے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلے سال اپنے ابو نال حج کر کے آوے۔ ہن جڑا یہ اس تو اچھا بولے رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے۔
یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنے امی تے ابو نو ابو جی تے امی جی کہہ کے بلاوے کرے ہن جڑا اس تو اچھا بولے انہوں جاگ دے محفل وچ کملی والدہ دیدار کرا دے ہن کام ایتھے رکھا جائے پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ ہاتھ چکو میں نے پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ چ بیٹھا آج گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا اکھی راتی کملی والے دا ملا سی میں سبحان اللہ کہتا رہا اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إحسانا وإذا خذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا ووصينا الإنسان بوالديه حسنا أن اشكر لي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ میں قرآن مجید یا 5 آیات پڑھیاں ان 5 آیتاں دے اندر رب نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو ارشاد فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ فرمایا اسا بنی اسرائیل تے اولاد یعقوب کو لو پکا وعدہ لیا لا تعبدون الا اللہ اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کرے آجے وبالوالدین احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کریو آؤ نوجوانوں بجاڑ شریف والیو آج میں توانو ایک پچھلیاں امتان دی ماں دا ذکر سنانا ہے ایک کملی والے دی ماں دا ذکر سنانا ہے تے ایک حضور دی امتی جو ماں دا ذکر سنانا ہے تے تقریر سن کے جاندے پھر آپ ہی توجہ کر دے جایا جے کہ اگلیاں پچھلیاں نو سارے نو مرتبے تے ماں دی دعا نال ملے نے سانو کی میں مرتبے ماں دی دعا دے بغیر مل سکتے نے آج میری تقریر تے سبحان اللہ انہیں کہنا جڑا امی نو امی جی کہہ کے بلاندہ ہے ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم نے عرض کی تھی یا اللہ ہر نبی دا جنت جو کوئی نہ کوئی ساتھی ہے میرا ساتھی کیڑا ہے کون ہے اندے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر نبی دا جنت چ کوئی ساتھی ہوئے گا گوانڈی ہوئے گا فرمایا جن نے محمد دا جنتی گوانڈی وکھنا میرے عثمان غنی دی زیارت کر لوے او بغداد شہر چ ایک مکان دا مل پہ لگے بولی پہ لگے کوٹھی دا مل لگے پوچھن والے نے پوچھا کہ کتنا مل لگے آکھیا 1 لکھ دینار نال دے محلے وچ ایک ککھاں دی کلی دا مول لگا تو دی بولی لگی پتہ لگیا 2 لکھ دینار پوچھن والے نے پوچھا کہ کوٹھی لکھ دی کلی 2 لکھ دی آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے اے دا مطلب ہے گوانڈی چنگا ہوئے مول واد جاندا ہے او یار جی دا گوانڈی کملی والا ہوئے سبحان اللہ کر جا کے بولے آجے میرے نبی نے فرمایا جدہ محمد دا گوانڈی وکھنا جنت دا او میرے عثمان غنی دی زیارت کر لوے انجی حضرت موسیٰ کلیم نے عرض کی تھی یا اللہ میرا جنت چا گوانڈی کون ہوئے گا اللہ نے فرمایا کہ او فلان گاؤں دے اندر ایک دکان ہے اس بازار دے اندر ایک کسائی دی دکان ہے او کسائی تو آدھا جنت دا ساتھی ہوئے گا اللہ دے نبی نو خیال آیا ذات دا کسائی تے جنت چا میرا ساتھی تے ساتھی ہو دا جڑا ایڈا برگزیدہ نبی ہے اللہ دا ایڈا برگزیدہ نبی ہے جڑا رب نہ ڈائریکٹ گلنا کر دے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا اے تو آڑے علاقے دے ایم این اے دا فون آجے نا ایتھے کسے بندے نو او دی اڈی زمین تے نہیں لگنی تے جنہوں رب ڈائریکٹ کال کرے وَكَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهًا جنہوں رب قرآن آکھے میرا وجاہتاں والا نبی میرا روب تے دبدبے والا نبی
او نبی جدیاں رب قرآن چ تعریفاں کرے جنہوں رب ڈائریکٹ کال کرے او دا جنت چ گوانڈی ایک ذات دا کسائی اللہ دے نبی نو خیال آیا میں جا کے ویکھا نا کنیاں کو نمازاں پڑھ دے کنیاں کو تہجد گزاریاں کر دے کنیاں کو شب داریاں کر دے میں جا کے انہوں چیک کراں اللہ دے نبی دا ایڈریس پوچھ کے نا تے ٹر دے اس گاؤں تے اس بازار وچ گئے او دی دکان ڈھونڈ کے نا تے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام چھپ کے ویکھ دے رہے کہ میں ویکھاں والا دکانداری کنی کی ایمانداری نہ کر دے آپ فرماتے نے میں دیکھیا کہ جدو گوشت ونڈ دے نا لوگاں نو تقسیم کر دے تے لوگاں نو بیچ دے بغیر ہڈی والا گوشت رکھ لیندے بون لیس ہڈی والا جڑا او گڈی تو بغیر گوشت او رکھ لیندے تے جڑا ہڈی والا او بیچ دیندے اللہ دے نبی نو خیال آیا کہ یہ حرکت کوئی چنگی تے نہیں کہ ہڈیاں والا گوشت بیچ دے تے بغیر ہڈی والا جمع کر لیندے سارا دن اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں ویکھدا رہیا او ایں کم کردا رہیا شام ویلے جدو گوشت بیچ کے انہیں دکان بند کیتی نا او سارا دن جڑا گوشت انہیں جمع کیتا انہیں ہاتھے چ پکڑ لیا آپ فرماتے نے میں نے خیال آیا کہ میں دوڑ کے دے قریب جا کے آکھیا کہ میں پردیسی ہاں میں آج رات کدھرے گزارنا چاہنا یہ اجازت دے میں تے آج میں تیرا مہمان نہ بن جاواں انہیں جدو نبی دی صورت ویکھی نا یاد رکھیو نبی سونا ہوندے نبی وچ عیب نہیں ہوندا تے جدے چ عیب ہوے او نبی نہیں ہوندا اللہ دا سونا جا نبی موسیٰ کلیم علیہ السلام چہرہ ویکھیا نا تے انہیں خیال کیتا تے آکھیا بھلے بھاگ میرے جے تسی میرے پرونے بن جاؤ موسیٰ کلیم فرماتے نے میں دے نال ٹریا تے خیال کیے چلو دکان تے کوئی عمل نہیں ویکھیا ہورے گھر ساری رات مصلے تے گزار دے اج انہوں گھر چیک کراں کیڑی نیکی کر دے کہ رب نے جنت چ میرا ساتھی بنا دیتا ہے کلیم ربانی فرماتے نے جدو گھر گیا تے انہوں میں بٹھایا نہ بیوی دا حال پوچھیا نہ بچیاں دا حال پوچھیا میں نو خیال آیا اے بھی کو حرکت چنگی تے نہیں اچانک کوئی دیوار گل گیا تے دیوار تے ایک تھیلا پہ لٹک دے ایک ٹوکری پہ لٹک دی انہوں اتاریا انہوں کھولیا او دے بچو ایک وڈیری جی مائی نکال دی جدے جسم دیاں ہڈیاں بھی کمزور ہو گئیاں چڑیا دی طرح نرم تے نازک پتہ نہیں کتنی ضعیف مائی انہیں اس مائی نے چار پائی تے لٹایا سارا دن جڑا گوشت جمع کردہ رہا اس گوشت نو دھویا نالے ہانڈی پکاندہ ہے تے نالے آٹا گندہ ہے کلیم ربانی فرماتے ہیں جدو آٹا گند گیا تے ادھرو ہانڈی تیار ہوگی تے انہیں نال روٹیاں پکا کے نا ایک روٹی دے چھوٹے چھوٹے ٹکڑے کر کے تے ایک پیالے دے اندر سالن دے شور بچ بگو کے اس روٹی نو نرم کیتا نرم کر کے تے پیالہ بھر کے تے اس مائی دے قریب آیا ہن اس نرم روٹی انہوں نے اپنے منہ ڈال کے تے مزید نرم کیتا نرم کر کے تے اپنے منہ نکال کے نہ تے اس مائی دے منہ لقمہ ڈالیا موسیٰ کلیم فرماتے نے منظر میں ویکھدا رہیا او منہ وچ نرم کر کر کے روٹی مائی نو کھلاندا رہیا اچانک مائی دے لب ہلے تے آواز آئی پتر پانی پیلا اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے نوجوان کسائی روٹی والا پیالہ رکھ کے تے پانی لین گیا تے میں اٹھ کے مائی دے قریب آ گیا ہن مائی دے لب پہ ہل دینے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے مائی دے لباں دے نال اپنے کان لگائے مائی رو کے کہنے لگی یا اللہ میں اپنے پتر تے بڑی راضی ہوں میں بڑی راضی ہوں جو مانگ دیا میرا پتر میں نو لے آ کے دیندہ رہے آؤ عرض کر دی یا اللہ میں اپنے پتر نو یا آخری ویلے دعا دینی آؤ جدو قیامت دی اڑائی آوے کوئی کسے دا ساتھی آوے کوئی کسے دا ساتھی آوے یا اللہ میرے پتر نو یا اپنے موسیٰ نبی دا ساتھی بنا دیویں حضرت موسیٰ کلیم فرمان لگے ماں جی میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے میں نو فرمایا تو آڈا پتر جنت ہے میرا ساتھی ہوئے گا مائی نے اللہ دے نبی دا چہرہ ویکھیا انہیں حضرت موسیٰ دا کلمہ پڑھیا مائی دی روح پرواد کر گئی ادھر نوجوان پانی لگی آیا انہیں اپنی ماں دے لپنل پیالہ لگایا ماں نے پانی پیتا ہی نہیں انہیں ویکھیا ماں فوت ہو گئی اپنی ماں دے سینے دے لیٹ کے روئی جا رہے آؤ تھوڑی دیر ہو کے کہنے لگا ہونا والے آؤ سچی دستو کدھرے رب دا نبی موسیٰ آتے نہیں آپ نے پڑھ کے سینے لا لے آؤ فرمایا تینوں کی میں پتہ چلیا میں رب دا نبی موسیٰ کلیم آؤ کہنے
لگا میں بچپن دا ویکھدا آ رہا روز میری اماں دعاواں کردی رہی ہے یا اللہ اس ویلے تک موت نہ دیویں جب تک تیرے موسیٰ نبی دی دید نہ کر لواں اج میری ماں تیرا چہرہ بے کے فوتے ہو گئی لگدا تو ہی نبی موسیٰ ہے پھڑ کے سینے لا لیا فرمایا میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوئے گا فرمایا میں بیکھنے آیا کیڑا عمل کرنا ہے رب نے تینوں جنت نبی دا ساتھی بنایا فرمایا سارا دن ویکھدا رہا کوئی عمل جدا نظری نہیں آیا پر جدو تیری ماں دی دید کی دی ہے تیری ماں نے تینوں دعا دی دی فرمایا ماں بے کے پتہ لگیا اے تے ماں دیاں دعا مانے جڑیاں تینوں کھج کھج جنت لئی جاندیاں اے تے ماں دیاں دعا مانے اے تے ماں دیاں دعا مانے یہ دا مطلب ہے پاویں ولی ہوئے نہیں بولے تو سی سبحان اللہ اور پاویں پچھلیاں متاندہ ہوئے نبی دا ساتھی ہوئے پر پچھے دعاوں ماں دی گئی او بولے جنہوں اپنی امی نال پیار تے ابو نال پیار ہے مرنا سارے میں بجاڑ شریف والے ہو پر دعا کریا کرو کسی دی ماں نہ مرے نہیں تے چند دن پہلے عید گزری عید والے دن تو سبے کیا ہوئے گا سارا زمانہ نویں کپڑے پا کے عید پہ مناندہ سی پر جنہ دی ماما ٹر گئی ہیں نا وہ عید گاہ جو عید پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن لوگ عید پہ منا دے سن تے قبرستان جو کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیار ہوندہ سی کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیار ہوندہ سی وہ جڑے عید والے دن قبرستان روندے نا انہوں نے پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندہ ہے انہوں نے عیدہ بھی عیدہ نہیں لگ دیاں انہوں نے خوشیاں بھی خوشیاں نہیں دیں دیا جنہ دے ماں پہ ٹر جان دکھ آ جان تے یاد ماں پہ ہی ہوندے سکھ آ جان تے یاد ماں پہ ہی ہوندے نے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دینے باپ مرے آئے سر ننگا ہووے پیر مرنے کنڈ خالی اے ماواں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماواں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی ایک دن ابو جاؤں لے میرے نبی دے متے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندے روندے کعبے دی اندر آگئے سارا دل کملی والے کعبے والے کے روندے رہے نالے فرماندے لے کعبے والے آؤ دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے کنو سناوا میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں کعبے والے میں تنوں دکھڑے سناؤنے آیا نوجوانوں سارا دن کملی والے کعبے والے کے روندے رہے ادھر شام دا بیلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرماتے نے رونی کیوں ہے کہنے لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جاؤں لے مارے آئے چاچے دا خون کھلیا جاکی ابو جال دے سرے جے کماؤں ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے لا لے آؤ کہنے لگے سونے چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا راوی لکھ دے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ ہونداؤ لوکی یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ ہوندی نکرہ چت کلیاں بے کے نہ رونداؤ پتہ چلے ماں باجے محمد
بخشا کون کرے رکھوالی اے ماں مرے تے ماں پہ مکدے ویر مرنے بیڑا بیلا اے باپ مرے باپ مرے تے محمد بخشا اے مک جاؤندا یہ میلا بھائی باپ مرے تے محمد بخشا اے مک جاؤندا یہ میلا ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے امام بہکی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک نقل فرمائی کہ دن حضور نے عشاء دی نماز پڑھائی جب رخ انور صحابہ وال کیتا نا تے صحابہ ویکھیں جے چھم چھم اتھرو میرے نبی دی اکھیں جی میں تسبیح ٹوٹ جائی تے تسبیح دے دانے گردن اور جنہ یار دے وضو دے پانی دا قطرہ کدے زمین تے نہیں ڈگن دیتا عرض کیتی سونے تیرے اتھرو کون ویکھے عرض کیتی کملی والے جے کسے غم دکھے دکھ دیتے سانو دسو اسی تو اڑے ظلفان دے کنڈلاں تو پتر وار دئی میرے کریم نے فرمایا صحابہ میں نو کوئی غم نہیں میں نو کوئی دکھ نہیں عرض کیتی سونا پھر روندے کیوں فرمایا میں نو امی دی یاد پہ ہوں دی ماں یاد آ رہی فرمایا صحابہ میں تو پوچھو میں محمد دا کی دل کر دے عرض کہتی سونیا کی دل کر دے فرمایا میرا جی کر دے کہ میں عشاء دی نماز پڑھ دا ہوں ماں تے او میرے حجرے چ میری امی آمنہ بیٹھی ہوئے فرمایا میں سورہ فاتحہ بھی پڑھ لوں تے امی دی آواز آوے محمد میری گل سن جا فرمایا میرا دل کرتا میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں بجاڑ شریف والے ہو آج ماں بلاوے پتر بول دے نہیں جب بول پاؤں تو اتنا برا بول دے ماں دا کلیجہ پھٹ جاتا ہے ادھی رات ویلے پتر گھر آوے نا تے باپ پوچھے نا کتھوں آئے تے ان جو گھوری پا کے باپ الویخ دینے کہ اگلی رات بیچارہ باپ پوچھ دے نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگے گھر کے چراغ سے میں تو ہاڑی گل نہیں کر رہا میں انہاں دی کر رہا ہوں جنہاں دے ماں پہ روندے آکے کہندے نے آسی صاحب کوئی تعویذ لکھ دیو کوئی وظیفہ دیو میرا پتر میں نو بلاندہ نہیں اس ویلے کلیجہ پھٹ دے تیری ماں بلاوے تو بول لئی نا پر جس نبی دا تو کلمہ پڑھے ہے نا اس نبی نے فرمایا کہ میں محمد دی ماں بلاوے تے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں میرے سیالکوٹ دینا ایک بہت بڑے خطیب گزرے نے تاریخ کے چونہ دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ بہت بڑے خطیب سن آپ اپنی تقریریں فرما دے سن کہ جدو میں جلسے ہیں تے تقریر کریں جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے میرے نام دے نال لوگ القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہنتی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاؤں تو میرے جوان پتر سوتے ہوں دے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوں دی اے رات اسا ہوں 3 بجے 4 بجے جدو بھی گھر پہنچنے ماما والے ہو لکھو ماں جاگ دی ہوئے میں نو الحمدللہ 26 سال ہو گئے نے خطابت کر دیا
میں روزانہ جدو گھر جانا نا تے رات 2:30 بجے کدے 3 بجے کدے صبح 8 بجے ہوندے نے کدے 10 بجے ہوندے نے سفر دا معاملہ ہے مینوں بڑا یاد ہے کہ سردیاں دی بڑی یخ بستہ رات سی دھند بڑی شدید سی کو رات 2:30 بجے دا ٹائم تے میں کدھروں جلسے تو واپس آیا میرے ہمسائے چ میرا ایک کلاس فیلو منظور او دا نام ہے تے او دی والدہ نا گھر دے دروازے چ گلی وچ بیٹھی سردی بڑی سی میں رک گیا تے میں کہ مائی صاحبہ اس سردی چ گلی چ بیٹھے ہو کوئی ایمرجنسی ہے تے مینوں دسو میں حاضر ہوں مائی میرے وال ویکھ کے کہنے لگی حافظ جی منظور اجے کام تو نہیں آیا وہ کدھرے فیکٹری ہوا ٹائم لگا رہے ہیں انہوں گھر فون کرنا یاد نہیں رہا تے سارے سردی چ بسترے چ ستے نے تے ماں گلی چ بیٹھی انہوں نیند نہیں آ رہی میری ملت دے نوجوانوں میں ممبر رسول تے بیٹھا میں ایک سردیاں دی راہ سفر تو واپس آیا میرے گاؤں دا چچا بوٹا او دا نام ہے سفید او دی داڑھی ہے اجے بھی زندہ اللہ تعالیٰ انہوں زندگی دے وہ نا سڑک تے سٹاپ تے کھلوتا رات 2:30 بجے دھند میرا ڈرائیور جدو ٹرن لین لگا تے میں کہا بھئی گاڑی روک میں کہا چچا جی خیر ہے یقین کریا جو اس بابے میں نے کہا حافظ جی منڈا کام تو نہیں آیا تو میں نے سکون نہیں سے گھر آ رہا نیند نہیں سی آ رہی تو میں کہا سٹاپ تے جا کے کھلو میں کتھے کلا گلیاں چواوے گا میں جا کے لائے ہوں امی تے ابو نے جھڑکا مارن والیا تینوں پتہ ہی نہیں تیری ماں تے باپ نے تیرے واسطے راتاں کنیاں جا گیا